او میری، ایدھر، ایدھر جان، ایدھر 2 منٹ بہہ تے گل۔ کچھ وی کر لے، میں نہیں رہنا۔ او میری، میں جاندی پئی آں۔ 2 منٹ بہہ تے میری گل سن لے، اللہ واسطے، میں مجبور ہاں، توں سمجھا پا۔ کیا سمجھاواں؟ 2 منٹاں بعد رُس تے لگی میں، تیرے علاوہ میں کدے، توں بہہ تے سہی۔ گل تاں سن لے۔ میں نہیں رہنا، میں جاندی پئی آں تے جاندی پئی آں۔ اللہ، اللہ، کپڑے چھڈ میرے۔ چل 2 منٹ بہہ تے۔ رن مرید۔ لکھ لعنت۔ جاندی ہے، تینوں جاون دے۔ ابا، اینوں سمجھا، اینوں تمیز کوئی نہیں، میں تیرا وڈا بھرا پیا۔ حیا کر، بہن تے کوئی حیا کیتا کر۔ کہ منٹ، اک تاں منٹ۔ اوئے، اک تاں منٹ۔ اوئے، 1 منٹ، اللہ واسطے 1 منٹ بہہ، 1 منٹ بہہ، ول لگی ونجے۔ میں نہیں بہنا، نہیں بہنا، میں جانا ہے، جانا ہے، جانا ہے۔ گل سن لے، ول تیرا جیویں دل کرے لگی ونجے، 1 منٹ بہہ تے رو۔ ابا، اوئے، اینوں سمجھا، تینوں تمیز کوئی نہیں، تیرا وڈا بھرا توں۔ کوئی تمیز سکھی کر۔ جدوں وڈے بھرا نوں تمیز کوئی نہیں، بہن دے سامنے رن مریدیاں کرے تے ڈب مار پانی دے وچ جا کے۔ اے ڈڈے، کوئی ابا اینوں سمجھا، اینوں سمجھا۔ ویکھیا، ویکھیا، اے عزت ہے تیری گھر۔ میں جاندی پئی آں۔ او بہن، توں تے ونج پرے ٹائم نال۔ او توں ونج کہ نہیں؟ او توں مگروں لایا پرا میرا گھر بنن دے۔ او نہ میری دھی۔ سمجھ نہیں آندی۔ اوئے چپ۔ اے توں کتھوں توں چا کے لیاندا ہے؟ ساڈے خاندان دا توں لگدا ہی نہیں ہو۔ اوئے، میں اے خاندان دا لگدا، میرا تاں ول ہی کجھ رنگ تھی گئی ڈڈے۔ ہاں، میرے رنگ۔ اے کوڑیاں قسماں کھا کھا تے رزلٹ۔ میں جا رہی ہاں۔ اوئے، اک تاں منٹ۔ اے رن مرید ہے، چبل۔ اوئے، 1 منٹ جان۔ رن مرید ہے، نہیں مندا کہہ دی۔ میں رن مرید ہاں، توں کہنا میری ماں توں کھلے توں ہی تے جھلے نا۔ او بھرا، میری گل، ابا چپ۔ ہاں۔ میں تینوں نا اس توں وی سوہنی کترینہ کیف دی، اپنی جئی سوہنی جئی سوانی لیان کے دیساں۔ ہائے، ہائے۔ ویکھیو، میں جاندی پئی آں، میں جاندی پئی آں، میں ہن 1 منٹ وی اس گھر وچ رہنا، میں جا رہی ہاں۔ او توں سوہنی آ، توں کتھوں سوہنی ہے؟ اے کتھوں سوہنا ہے؟ ابا، مینوں ویکھ۔ اینوں تاں پرے کر۔ چبل، رن دے پیراں تے ڈھا، پیراں تے ڈھا۔ رکھ دتی ہے۔ میں تینوں آہدا توں آرام کر، میں ہن سمجھ گیا۔ جے میری بہن اس گھر چ رہی نا، تے میرا گھر میرا پیو ہی نہیں بنن دینا ہے۔ پیو، ہن دھی نوں دھکا دے دیواں؟ دھکا دے دیواں، کتنی شادی کر۔ اوئے ہیلو، جتنا تیرا گھر ہے نا، اتنا میرا گھر ہے۔ تیرا چاچا دا گھر۔ او دھیاں دے کتنا ہونا، شادی تیری میں کرانا کدائیں نہ کدائیں۔ پنج واری اینوں آکھیا کدائیں ایندا رشتہ کرا۔ ابا۔ نہ رو، نہ رو میری دھی۔ اے بھرا تیرا، اے بیکار، بے غیرت ہے۔ ابا، اے میرا بھرا کوئی نہیں، ساڈی شکلاں ہی میچ نہیں ہوندیاں۔ تے ابے دی کیہڑی میچ ہوندی پئی ہے؟ پاگلا۔ دماغ خراب نہیں کرنا۔ تیرا گھر وچ سب توں زیادہ حق ہے، ابے توں وی زیادہ، میری بہن توں وی زیادہ، میرے توں وی زیادہ۔ توں ساریاں دی سردار ہے، اساں تریے تیرے نوکر ہیں۔ اے تیری سردار ہے، چبل آدمی ہے۔ توں رن نوں اتنی تیری بدتمیز، نہ میری دھی نہ، اے چبل آدمی ہے۔ او تیری لڑائی دے وچ گڈڑی دا کیا قصور ہے؟ 2 منٹاں بعد گڈڑی چا لینی ہے تے میں، اے جڑے، اے ابا سرکار۔ چاول دے، چاول۔ آئے، او تینوں کیا پتہ رن کے ہوندی ہے؟ کاش توں جوان ہوندا، تینوں پتہ لگیا محبت کیا چیز ہوندی ہے۔ آئے، تیری محبت، تیری لعنت کرے تیری محبت۔ اوئے ابا، آرام نال گل کر، آرام نال۔ میرے کو بدتمیز۔ میں آرام نال گل کر۔ تمیز ہی کوئی نہیں، میرے بھرا دے کو بولینی ہے توں۔ تمیز ہے، پیو نال کیویں بولیندا ہے؟ تے پیو نال میں بولیندا تے کیا کراں میں دس؟ اوئے چبلا، تینوں کھلے لگسن۔ اپنے رولے مکا لو، میں جاندی پئی آں۔ 1 منٹ، گل توں جا، ٹائم نال مکا لینے۔ 1 منٹ جا، جا، توں وڈی ہے بھائی۔ توں جان، 1 منٹ میری گل سن، توں اندر آویں۔ ارے تاں میں تینوں دسینا۔ جا، جا، رن مرید، رن مرید، جا۔ رن دے پیر بھج، چبل آدمی۔ ابا، میری دھی، اے چبل کہیں نہیں عزت۔ ابا، میں تے آہنی آں، انہاں دوواں نوں گھروں باہر کڈھ دے۔ انشاءاللہ تیری ایہہ گل ہے تے ضرور پوری ہوسی۔ انہاں نوں میں کڈھنا، انہاں نوں وکھرے، ایہہ کھت پا کے انہاں دا گھر وکھرا، آپاں وکھرے رہسوں۔ میرے ابے دی عزت ہی نہیں کردا۔ ابا، او توں اندر ونج نی، ہن نہ اوندے نال بولیں پئی، میں تیکوں آہدا پیا تمیز نال۔ مینوں لوڑ ہی کوئی نہیں اوندے منہ لگن دی۔ ہاں بھائی، توں اندر۔ نہ، توں پتر اپنے کمرے چ بہویں۔ ابا۔ کی گل ہے؟ کی گل ہے؟ اک گل میری سندا ہے؟ ہاں۔ سیانے سچ آکھ گئے، جتھوں دی کھوتی اتھائیں کھڑوتی، جیہڑی چیز دی وجہ توں لڑائی ہے، او لڑائی آپاں ختم نہ کروں۔ کرنا چاہیدا ہے۔ بہن میری اونویں جوان ہے، اے رناں دی آپس وچ نہیں بندی۔ ابا، تینوں تاں پتہ کیڈی مشکل نال مینوں انہاں رشتہ دتا ہے۔ تینوں پتہ مینوں کوئی راہ نہیں دیندا والی۔ ہن میں پرنی کھڑا، ٹھیک ہے، میں رن مرید ہاں۔ توں میری بہن سونی دی کنے شادی کر۔ او چبلا، کوئی رشتہ دار آوے تے کر دیواں، ایویں بھجا دیواں گھروں؟ ہن کوئی رشتہ میں لبھدا، اللہ واسطے چپ کر، ہن میرے تے رکھ، میں اوندا بھرا نا۔ ہاں۔ میں اوندا برا نہیں سوچیندا۔ ٹھیک ہے؟ سوچ، سوچ، سوچ۔ ٹھیک ہے۔ جلدی کر۔ میں کوئی نہ کوئی رشتہ لبھدا۔ لبھ۔ ہیں؟ لبھ، لبھ۔ جتھے میں گل پکی کراں، جے ہے توں میرا پیو، توں اس گل تے کھڑسیں سہی ول؟ ہاں، تیری گل نوں کون مڑیندا ہے؟ دیکھ لے۔ او توں کر، کر۔ چلو ٹھیک ہے، میں کریں کریں نا۔ اے گھر اے تاں نہ راہسی سونی کیڑی مینوں چھوٹی جی ہو تے مینوں بوجھے دیندی ہے، کوئی تمیز کوئی نہیں۔ ٹھیک ہے، میں رن مرید ہاں۔ اوئے کلا میں رن مرید نہیں ہاں۔ ہاں۔ ماحول وچ وڑ تے ڈیکھ، وڈے وڈے رن مرید ہن۔ آ پاگل، بہن دا آئی آ کی تک۔ ہاں، کہ ڈیزل نہیں لبھدا پیا یار۔ کنک سکدی پئی ہے، پتہ نہیں کیہڑے پمپ تے وینے آں، ڈیزل کوئی نہیں، ڈیزل کوئی نہیں۔ چلو توں تاں آ جا ہن، جیہڑا کھلا ہے تے چلائیے۔ چلو، چلو، ٹھیک ہے، آ جا، آ جا۔ السلام علیکم۔ آ جی چمکیلا بھرا، کیا حال ہے؟ کیا حال ہے ٹھیکیدار، ٹھیک ہے؟ بڑا چکر ہی کوئی نہیں لایا، جدوں دا پرنے مڑ اس پاسے ٹپیا ہی نہیں ہوں۔ بس تینوں پتہ ہے ول شادی دیاں اپنیاں گالھیں ہوندیاں لالا۔ ہاں، نویں شنویں شادی ہے، مڑو نکلن نہ دیندی ہوسی۔ ہاں، بھیا توں سنا۔ بس یار، کدی اللہ ساڈی سنسی، اتنا رقبے ٹھیکے تے اتنی جائیداداں بنا کے۔ ہاں۔ بس ساڈا ہی کوئی کنڈا کھولیا چا۔ تیری شادی کہن تھئی ہوئی؟ کوئی نہیں یار، شادی برادری چ میں کریندا نہیں۔ ہاں۔ تے میں آہنا کوئی نہ چنگا جیہا گھر لبھ پوے۔ ہاں۔ چلو، تینوں پتہ اتھوں تلہ گنگ کتنا دور ہے؟ پتہ ہے نا؟ ہاں۔ دیہاڑی لگ ویندی ونجن تے، تے دیہاڑی لگ ویندی آون تے۔ ہاں۔ شادی میں نہ کدائیں تھائیں کدائیں، یعنی کہ چنگا کوئی گھر لبھ جاوے نا۔ ہاں۔ تے کدائیں میرا اڑوا بن جاوے، چلو تاں واسطے میں حال کیتی نہیں۔ اچھا۔ ہور سنا، چھوڑ اس گلاں، توں سنا، خوش وسدا پیا؟ چمکیلا، تیری بھین ہی تاں بیٹھی ہے، ہی تلہ گنگ دا۔ اگر ایندے نال شادی تھی ونجے، 6-6 سال اس پچھاں آون ہی نہیں دیونا میں۔ خیر، چمکیلا بھرا، کیہڑی سوچے پے گیا ہے؟ ٹھیکیدار۔ ہاں۔ میں آپ مسلمان تاں ہے؟ جی، الحمدللہ مسلمان ہے۔ قوم وچ کے پیا ہے؟ نہیں، قوم تاں بنی کم نال، ہاں۔ لوہار کم کیتا، لوہے دا لوہار بن گیا۔ ہاں، ہر قوم اپنے کم نال ہے۔ درکھان منجی چ بنائی، منجی او درکھان بن گیا۔ دیکھ ہن توں، چلو بھاویں تیرے نال دعا سلام ہے، بھاویں 6 مہینے دی ہے، آپاں کلمہ گو تاں ہے نا۔ یار میں کاشت نہ کیتی، توں اتھے آمنا ہے۔ ہاں۔ جیہڑی شے توں لوڑ ہوندی ہے، میں حاضر ہاں۔ تے یار تیرے نال تعلق ہے اپنا۔ اگر آکھیں تاں ساڈے گھر رشتہ بیٹھا میری بھین دا، اگر توں پرنیویں تاں میاں، اساں تانوں رشتہ دینے آں، والی توں بھرا ہے ساڈا۔ رشتہ تہاڈے کول بیٹھا ہے؟ ہاں۔ یار، اس توں چنگی کوئی گل ہے؟ ہن میرے اپنا ہویا توں، ہاں۔ تے آپاں ہک دوئے نوں سمجھدا ہی ہے۔ ہاں، سمجھدا ہی ہے۔ جے توں وی آہدا ہے، چلو کوئی نہیں، مینوں کوئی اعتراض نہیں۔ لیکن ساڈی ہک شرط ہے۔ او کیہڑی؟ شادی ایہہ 2-3 ڈینہاں دے وچ تینوں کرنی پوسی۔ 2-3 دن کیوں، خیر ہے کہ مسئلہ؟ او یار، مسئلہ نے ابے میرے دی طبیعت خراب ہے۔ کوئی پتہ نہیں لگدا، ڈو اٹیک اونوں پہلے تھین۔ اچھا۔ تریجا تھی ونجے، اوندے دل دی آخری خواہش چلو پوری تھی ویسی۔ یار، میں تیرے پیو دی خواہش پوری کرے نا، ہاں۔ تے تیری کرے نا۔ ہاں۔ توں ہن، توں بندہ آ گیا، میں تینوں چا نہیں سکدا۔ ہاں۔ تے چلو یار، اے رشتے بندے نے آسماناں تے۔ آسماناں تے۔ ہو سکدا۔ سانوں پتہ ہی توں کتھوں دا، اساں کتھوں دے۔ ہیں؟ ہک ہی چمکیلیا۔ ہاں۔ اگے تے آ کے اتھوں پچھدا ہوندا بھئی کئی شے لینی ہے، دیونی ہے۔ ہاں۔ ہن تیرا اپنا کھوہ ہونا ہے۔ ہاں۔ ایاں سمجھو تیرے بھنوئیے دی ہر شے توں چاونی تے نکلیا جانا۔ ہاں، تیرے تے بھنوئیے دی ہے۔ کیہڑی؟ ہاں، تے توں ہی تے دینا، ٹھیکیدار ہی تے تیرا بھنوئیے دی یار۔ پیسے دی وی اچھا ہی ہے۔ ہاں۔ ہن جیویں جس لے دی گل کیتی ہے نا۔ ہاں۔ اللہ دی قسم، آرام نہیں ہوندا پیا۔ توں بھرا، ہاں۔ چلو توں کئی لوک، ہن ایاں سمجھ رشتہ دار بن گئے۔ بن گئے آپاں۔ پیسے تو میرا تھوڑا جیہا ہے ہتھ تنگ حال ہے۔ تے اساں پیسے منگن تیرے کول؟ نہیں، نہیں، سارا خرچہ کیتی بیٹھا۔ ہاں۔ تے ایہہ تھوڑا جیہا مسئلہ ہے، نہیں تے۔ توں ساری چھوڑ۔ نکاح the face تاں بھر لیسیں؟ ایہو کیویں میں اوکھ سوکھ کر لیساں۔ نہیں تاں میں تیری ہیلپ کریساں۔ میاں ساری چھوڑ، نکاح دے پیسے میں دیساں۔ توں با میری بہن نوں لے تے اپنے گھر لگا۔ پیو نال گل کیتی ہے؟ او میں آں تے وڈا میں آں، میرا پیو ہے ہن۔ چلو، تساں تیاری کرو۔ تیاریاں کے کرو، توں ہنے چل، آپاں عدالت چلدے ہیں۔ عدالت تے تیرا نکاح پوا نا، تساں آپ دے پر نا، میں کتنے دے توں کہنا آسیں پچھاں، میں تیری واہی دا خیال کھول رکھے۔ توں جلدی کیتی بیٹھا، کوئی وچ رولا شولا تے نہیں چھوہر دا کہنا؟ اوئے نہیں او رولا مرے، میری بہن نا اتنی سوہنی ہے نا، میں تینوں کے دساں۔ رولا ہی ہووے پیا، تساں مینوں مڑو سہی۔ ہاں، توں چل۔ ہاں، چل ہنے۔ او توں گھر ہی نہ۔ او گھگی شگی تے کوئی۔ او بات دل، میں تینوں ہاں کر دتی تے کر دتی ہے۔ او وسنا تیری بہن ہے میرے نال، توں ہی وسنا۔ آ وسنا ہے، اساں وساونا ہے۔ سیانے پتہ کیا آہدے ہن؟ ہاں۔ ماں پیو چنگا ہووے نا، چھوہریں وس ویندیاں ہن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ڈھلی رسی دتی رکھوں آ۔ میری بوا ہن وسیا، دیکھ وس نہیں گئی۔ چل توں، پیو میرا تینوں پتہ ہے، زبان دا پکا ہے۔ آ مڑ ہن کہیں دے نیک کم ہے، مڑ دیر کے۔ ٹھیکیدار، توں بہہ، میں اپنے پیو نوں رلائی آواں۔ آپاں گل ہنے فائنل کرینے، سدھے آپاں اتھوں عدالت چلنے، نکاح کرینے، تساں اپنے گھر، اساں اپنے گھر۔ ٹھیک ہے، ٹھیک۔ ابا! ہاں، کی گل ہے؟ سیانے آہدن نا، لوڑھ تے پیچ گیا، لوڑھ تے۔ اج میرا لوڑھ تے پیچے بیٹھے۔ لیکن سوچ جی کوئی نہیں۔ ہن تلک پرنیت بیٹھے تے گھر تے اپنے تو آ دے سرپرائز۔ ابا! کی گل ہے؟ ابا۔ ہاں۔ رشتہ لبھ آیا، نیک اللہ دا بندہ ای۔ اچھا۔ میری بھین سونیا نوں خوش رکھیسی۔ تے نالے کھاندے پیندے گھر دا ای۔ ایہہ کیہڑا ٹھیکیدار نہیں آیا ودا ایتھے، تلہ گنگ والا؟ ہاں، ہاں۔ کھاندے پیندے گھر دا ہے۔ او آہدا میاں مینوں کوئی اعتراض نہیں۔ اتنی جلدی لبھ پیا رشتہ؟ اوئے ابا توں دیکھ، ہن توں زبان کیتی ہے، توں آکھیا رشتہ توں لبھ، کریساں میں۔ ہاں۔ ہن میں رشتہ لبھ آیا۔ دیکھ، اپنی زبان توں پھر نہ، نہ تے تیرا رنگ پھٹ ویسی، پر تیرا تاں پہلے پھٹ ہویا۔ ہلو، چبلا، چل مینوں وکھا۔ توں آ تے سہی۔ چھوڑ، او سٹ پراں۔ چل وکھا مینوں۔ جتنی جلدی بھین دا بار لہیسوں نا، اتنا ثواب تھیسی۔ چل، چل، دھیاں گھر جوان چنگیاں نہیں ہوندیاں، بھلائیاں ہوئیاں۔ او مینوں پتہ، جیہڑی گل توں لبھ آیا، چنگی گل کیتی۔ آ ابا، نال ہو بہہ، ابا ایتھے آ۔ بسم اللہ، بسم اللہ۔ ادھر، ادھر۔ اے ابا ہی نے؟ میرا ابا، ابا دیکھ۔ اے ابا ہی؟ اے ٹھیکیدار ہے جی، ابا ہے اور اساں لیلا بدھی بیٹھے ہیں۔ اے ابا ہے تے مڑ انجے اوئے بہن ہے پیو دا حیا کیتا کر۔ او ساریاں چھوڑو لڑائیاں والی۔ دیکھو نا، کیہڑا کم جلدی تھی ونجے نا، اوندے وچ اچھائی ہوندی ہے۔ اے ٹھیکیدار ہے، تینوں پتہ ایتھے 4 مربعے ٹھیکے تے لئی ودا ہے، تہاڈا اپنا ہی تے رقبہ ہوسی تلہ گنگ۔ کچھ رقبہ ہے اپنا، 8-10 کلے اپنا رقبہ ہی ہے۔ اپنا رقبہ ہی نے، نالے لین دے ہوٹل ہی نے، مینوں دسیندا پیا یقین۔ ہاں، اپنے کول بڑا ماحول ہے، دو ترے گڈیاں نے۔ بابا بس یار، ختم ہو گئی گل۔ ابا، ہاں۔ توں زبان کیتی ہے، زبان توں پھریں نہ۔ پریتو! ہاں جی۔ سونیا نوں لے آ۔ اچھا جی۔ آ نی سونیا، ارے آ۔ کیوں، میں خود نہیں آ سکدی؟ میرے پیر کوئی نہیں ہے؟ اوئے آرام نال گل کر دے، چپ کر۔ ایتھے بہہ، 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 میں تینوں دسنا، ایتھے بہہ رہو۔ آپاں شادی سونیا دی کر دتی ہے، سونیا مائی دی، پکی۔ اچھا۔ ابے دتی ہے زبان، ابا زبان توں نہ پھریں۔ نہیں، نہیں، میں نہیں پھردا۔ سونیا، بھائی آ ٹھیکیدار، اے میری بھین ہے جیندے نال تیری شادی تھیونی۔ ویکھی بیٹھا ہی ہے۔ کیہڑی سگریٹ پینا ہے؟ او ہیلو ٹاپیا، اپنی گندی زبان نال نا میرے سوہنے ابے دا ناں نہ لے توں۔ تمیز کونی تیری؟ اوندے نال شادی ہوندی پئی ہے۔ ابا وچ بیٹھا، میں وچ بیٹھا، تینوں بولن دی تمیز ہی کائنی۔ او لعنتی، میں پہلے رن مرید ہاں، ہن بے غیرتی بن گیا۔ میری شادی میرے پیو دی عمر دے بندے نال کرائے؟ او میری نال شادی کرے تے بے غیرت کیویں بن گیا؟ نکاح کرے تے نکاح کراندے پئے۔ اور بے غیرت کیویں بن گیا؟ او چپ کر دو۔ مینوں ایہہ شادی بالکل ہی قبول نہیں، میں ایہہ شادی نہیں کرنی۔ میرے پاروں جیہڑی تیری ایہہ رن بیٹھی ہے، 1 منٹ ہی ایتھے نہ بہوے۔ چلو دفع ہو جاؤ، شاباش۔ کدے دفع ہو جاؤ؟ تمیز ہی کونی، ابا توں زبان دتی آئی۔ او زبان دتی، ہن چھوڑ دے نا، توں بدتمیزی نہ کر۔ کیہڑی بدتمیزی نہ کرو، ہن شودے نوں میں لے آیا۔ ابا، وڈا گوشت کھاسیں چھوٹا؟ اوئے۔ ابا نا کوئی گوشت نہیں کھاندا، کیونکہ نا ابا نوں ڈائبٹیز ہے۔ ہیپاٹائٹس سی والی ڈب سی کیہڑی کی آ گئی پہلے؟ تیرے کوئی نویں بیماری لے آئی ہے۔ ارے چھوہر تے بڑی تیز بنی کھڑی ہے۔ زونگ دی مس کال۔ اوئے، چپ کر۔ اوئے۔ آرام نال گل کریں۔ ہاں۔ آرام نال بہہ۔ او رشتہ توں پکا کرو، ٹھیک ہے، پکی ہو گئی۔ پریتو، تینوں ٹھیک ہے نا؟ قبول ہے؟ دعا خیر۔ دعا خیر دی کرو۔ نہیں، نہیں قبول ہے۔ اگر تینوں اینا چنگا لگدا پیا تے توں کر لے شادی ایندے نال۔ میں کیوں کراں؟ میں تے پہلے اس گھر چ رہنا نہیں چاہندی۔ آئی سمجھ نہ میں جاندی نہیں۔ جا، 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 شکر ہے۔ اوئے، توں کی کردا کھلوتا ہے؟ شاباش، دفع۔ اوئے، گل تاں سن۔ اوئے، کھچ گیا۔ شاباش، دفع رہ۔ او تساں انہاں نوں دفع کرو، تساں آؤ چلیے۔ اوئے، اوئے، چل، اوئے، تیری جرأت۔ میرے منہ تے کھلوتا، توں چھوڑ دے ہتھ بدل۔ ابا توں نہ کاوڑ کر، اے الا۔ او چبلا، او تمیز رکھ پیسے اپنے کول۔ غیرت کوئی نہیں ہے، دفع ریٹ ہوئی توں، شاباش۔ گل سن، میری گل تاں سن۔ او میری ساری سن لو، ہن رشتہ پکا، چلو آپاں نکاح کرن چلوں، آؤ۔ آ، آ، آ۔ میں کرینی ہاں۔